اسلام علیکم ناظرین، ویلکم ٹو لطیفہ پوائنٹ۔ میں حاضر آج ایک نوا لطیفہ لے کے۔ ایک لڑکا گیا لڑکی دے والد کول، اودے پیو کول گیا تے لڑکی دا رشتہ منگیا۔ آخر میں نے اپنی دھی دا رشتہ دے چا، میں تیری دھی نوں سونے چ تول دے سا۔ بندہ بڑا پریشان، اس آخر ویکھ لائے، اس آخر میں سونے چ تول دے سا، اس آخر میں کوئی وقت چاہیے دس۔ اس پوچھے لڑکی کول پوچھن واسطے، او دا پیو بھی آکھے نہیں، لڑکی کول پوچھن واسطے نہیں، لڑکی دا وزن وداون واسطے۔